الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اللہ خالق و مالک دی بہت بڑی کرم نوازی اور مہربانی کہ سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا.
اور یہ بات سو فیصد درست ہے کہ جس طرح کوئی بندہ ساڈے تواڈے گھر اندر تواڈی مرضی دے بغیر نہیں داخل ہو سکتا، اللہ بھی اپنے گھر اندر آن دی توفیق انہوں عطا کردے نے جدے نال اللہ ذوالجلال بھلائی دا ارادہ فرماندے نے۔ بعض اوقات جہالت دی بنا تے بندہ ایسے جملے یا ایسے الفاظ استعمال کردا ہے جڑے اللہ دی ناراضگی دا سبب بن جاندے نے کہ لو جناب تسی نمازاں پڑھدے ہو، روزے رکھدے ہو، عبادات کردے ہو، اسی نماز نہیں پڑھدے، حتیٰ کہ جمعہ نہیں پڑھدے، عید نہیں پڑھدے، کیڑی شے وے جیڑی تواڈے کول ہے تے ساڈے کول نہیں؟ مال، دولت، کاروبار، اولاد تواڈے کول بھی ہے، ساڈے کول بھی ہے۔ یہ مطلب یہ وے کہ اللہ ذوالجلال ساڈے تے ناراض نہیں، اللہ ساڈے تے راضی نے۔ اگر ناراض ہوندے تے اینیاں نعمتاں سانو کیوں عطا فرماندے؟ میرے بھائیو، میرے برادر، ایک بات ذہن نشین فرما لو، جدوں اللہ ذوالجلال کسے تے ناراض ہوندے نے نا، اللہ کسے دا رزق نہیں بند کر دے، رب العالمین او دے کولوں دولت نہیں چھین لیندے، او دے کولوں کاروبار نہیں او دا ختم کر دیندے۔ جدوں رب کسے تے ناراض ہوندے نے، اللہ او دے کولوں سجدے دی توفیق کھو لیندے نے۔ اے نہ سمجھنا میرے کول مال بڑا ہے، دولت بڑی ہے، اولاد بڑی ہے، کاروبار بڑا ہے، لہراں بہراں نے، تے واقعی اللہ میرے تے راضی ہے۔ کدی کدی اے ساریاں چیزاں اللہ دی طرفوں امتحان تے آزمائش ہوندیاں نے۔ دعا کرو اللہ سانو اپنے گھراں نال، قرآن نال، سنت نال، حدیث نال محبت کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام نے ایدی ایکو بند کرو جی، ایکو بیس بالکل بند کر کے آواز ذرا ٹھیک کرو۔ اللہ ذوالجلال والاکرام نے انسان تے اتنے بڑے بڑے اور اتنے عظیم انعامات اور احسانات فرمائے نے کہ انسان انہاں نو شمار نہیں کر سکتا، بلکہ خود قرآن نے کہا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، انہیں اللہ دے انعام نے کہ تسی انہاں نو شمار نہیں کر سکتے، گن نہیں سکتے۔ آسمان بنائے، زمیناں بنائیاں، چاند سورج اور ستارے بنائے، ندی نالے، دریا اور سمندر بہائے، یہ ساریاں اللہ ذوالجلال والاکرام دیاں بہت بڑیاں بڑیاں نعمتاں نے۔ اور انہاں تو ہٹ کے انسان اگر صرف اپنے 5-6 فٹ دے وجود دے نظر دوڑائے تو سمجھ آؤندی یہ پتہ لگدا ہے کہ انسان دے جسم دا ایک ایک عضو اللہ ذوالجلال دا بہت بڑا انعام،
اور بہت بڑا احسان ہے، لیکن اللہ ذوالجلال نے یہ سارے انعام تے احسان جتلائے نہیں۔ یہ نہیں فرمایا میں آسمان بنائے تے تواڈے تے انعام کیتا ہے، زمیناں بنائیاں تواڈے تے انعام کیتا ہے، میں ستارے بنائے تواڈے تے انعام کیتا ہے، میں ندی نالے دریا اور سمندر بہائے میں تواڈے تے انعام تے احسان کیتا ہے۔ اے نہیں فرمایا ہاں اے کچھ چیزاں اللہ ذوالجلال نے یاد کروائیاں نے، جتلائے نہیں، یاد کروائے نے کہ اے میں تواڈے تے احسان تے میں تواڈے تے انعامات فرمائے نے۔ ذرا اللہ دا قرآن سماعت فرمایا جے، قرآن نے بڑے پیارے انداز نہ بات سمجھائی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً۔ اے رب یاد کروا رہے نے، جتلا نہیں رہے، بس یاد کروا رہے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا اللہ ذوالجلال والاکرام اپنے انعامات، اپنے احسانات بس یاد کروا رہے ہیں۔ اور پھر قرآن دا ایسا عظیم سمجھان دا انداز ہے، ایڈا پیارا انداز تے ایڈا پیارا طریقہ ہے کہ شہراں چ رہن والے لوگ جڑے نے پڑھے لکھے اور جنہاں نو اسی آنے بڑے بڑے فلاسفر تے بڑے بڑے سائنسدان تے بڑے بڑے سیاستدان تے بڑیاں بڑیاں ڈگریاں والے، اللہ نے قرآن اندر اونا دے انداز میں سمجھایا تے سانو پینڈواں نو ساڈی بولی چ سمجھایا۔ ہاں جی، پینڈواں ساڈے ارگے کہا پٹن والی قوم نو اللہ نے اونا دی بولی سمجھایا۔ آواز ہے دی ٹھیک کرو جی، آواز تھوڑی ٹھیک کرو۔ سانو رب العالمین نے اسے انداز میں سمجھایا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً۔ کہہ دیو دیکھ میں ویکھیے پک دی بھئی پتہ نہیں ہن تواڈے واسطے پکی کہ کتے آ تو پریشان نہ ہو کہ ماشاءاللہ میرے دائیں بائیں علماء کرام کثیر تعداد اندر تشریف فرمانے اور تسی حضرات بڑے ذوق بڑی محبت دے نال تشریف لے آئے ہو۔ میرے دل دی اتھا گہرائیاں چو یہ دعا ہے اللہ ساڈی ساریاں دی حاضری اپنے دربار اندر قبول فرما لے، اور اے مسجد دے بانی قاری محمد ابراہیم قاظم اللہ اس مرد درویش دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے اور انہوں بہترین ہونا واسطے صدقہ جاریہ بنا دے۔ توجہ کرے آجے ذرا، اللہ ذوالجلال فرماندے نے وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ۔ فرمایا ہوئے زمیندارو آپ ویکھو اپنے ڈنگراں وال، ویسے تے پتہ لگ دا آسمان ویکھیے تے پتہ لگ دا رب ہے نے، زمیناں ویکھیے تے پتہ لگ دا رب ہے وے، دریا سمندر پہاڑ ویکھیے تے پتہ لگ دا کہ رب ہے وے، بلکہ سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ دے کولو کسے نے ایک دفعہ سوال کیتا اور نہ کہ حضرت
حضرت اے فرماؤ رب نو پہچانیا دے؟ فرمایا ہاں پہچانیا۔ حضرت کی میں پہچانیا دے؟ فرمایا ویسے تے قدم قدم تے سمجھ آؤندی ہے رب ہے وے، زمین و آسمان دا نظام دس دے رب ہے وے، ہواواں فضاواں دا نظام دس دے رب ہے وے، پہاڑاں دیاں مضبوطیاں تے چوٹیاں دس دیاں نے رب ہے وے، پر تساں کیویں پہچانے ہیں؟ تے فرماندے نے عرفت ربی بفسخ العزائم، عرفت ربی بفسخ العزائم، میں اپنے رب نو انج پہچانے، میں پروگرام کوئی بنانا وا ہو کچھ ہور جاندا ہے، جیڑا میرا ارادہ ختم کر کے اپنے ارادے پورے کر دے اونوں رب کہندے نے۔ ویسے تے قدم قدم تے پتہ لگدا رب ہے وے۔ اللہ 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 ذوالجلال فرماندے نے نظر مارو، ویکھو ذرا اپنے ڈنگراں نو ویکھو، مجھاں نو ویکھو، گاواں نو ویکھو، بھیڈاں بکریاں تے نظر مارو، سارا دن تسی انہاں نو پٹھے چار دے ہو، سارا دن شٹالا کتر کے پاندے ہو، مکئی پاندے ہو، گھاہ لیا کے پاندے ہو، سارا دن کھال چوکر ونڈا کھواندے ہو، تے شام نو جدوں بالٹی لے کے تھلے بیندے ہو۔ اللہ ذوالجلال دی قسم ہے کدی کسے دی مجھ نے سبز دودھ دیتا؟ کیوں دی؟ کدی کسے دی گاں نے سبز دودھ دیتا؟ ہولی ہولی بول دے جی میں قصور جو سبز ہی لفظ ہے، بولو کدی دیتا؟ کدی مجھ گاں نے سبز دودھ نہیں دیتا، چارہ سبز کھاندیاں نے، دے جدوں تار کڈن لگ دے ہو اللہ ذوالجلال فرماندے نے اساں چار دودھ دیاں نہراں تواڈے واسطے جاری فرما دتیاں نے۔ ایک گل تے اگلی گل بھی جے، اللہ ذوالجلال والاکرام نے انہاں مجھاں گاواں دے پیٹ اندر اتنے بڑے بڑے جاندار تے شاندار فلٹر لگا دیتے نے، تو آڈے لکھاں کروڑا روپے دے فلٹر جڑے نے ایدر لگ دے نے اگلے مہینے خراب ہو جاندے نے۔ مجھاں گاواں دے پیٹ وچ اللہ نے ایسے فلٹر فٹ فرما دیتے نے، حالا انہاں دے اندر پانی بھی ہے وے، گوبر بھی ہے وے، خون بھی ہے وے، اور بھی ساریاں چیزاں نے، پر انہاں ساریاں چیزاں وچوں فلٹر کر کے چار دودھ دیاں نہراں جاری کرن والا کون ہے؟ اینو رب العالمین فرماندے نے اے اللہ ذوالجلال دی ذات۔ اگلی گل فرمایا لبنان خالصاً، لبنان خالصاً، اور یہ بھی گل سمجھ آؤندی ہے ادھروں تے خالص ہی آؤندا، ہاں ادھروں تے خالص ہی آؤندا، تے جے قصور آ کے گڑبڑ ہو جائے تے مجھاں دا کی قصور ہے؟ قصور آ کے پھر قصوریاں دئیے، پھر مجھاں دا قصور نہیں۔ اللہ فرماندے نے لبنان خالصاً سائغا للشاربین، چار دودھ دیاں نہراں جاری فرما دیتیاں نے۔ ہاں میں قربان جاواں، اللہ ذوالجلال فرماندے نے بندے والے کام کر کے آئی، میری تے میرے رسول دی فرما برداری کر کے آئی، ایتھے 100 روپے کلو ادھا پانی، ہاں 100 روپے کلو ادھا پانی۔ فرمایا میری تے میرے رسولاں دی گل من کے تابعداری کر کے آئیں گا تے میں رب وعدہ کر رہا ایسے بہشت بری عطا کراں گا تجری تحتہا الانہار۔ میں وعدہ کرنا ایتھے 100 روپے کلو ادھا پانی پین ڈے ہو، میں جنت وچ خالص دودھ دیاں نہراں چلا چھڑیاں نے۔
ایتھے 2-3 ہزار روپے کلو شہد لے کے کھاندے ہو، وہ بھی ادھا گڑ دا سیرا۔ اللہ فرماندے نے اور میرے جنت واسطے کچھ کر کے آ، میں شہد دیاں نہراں چلا چھڑیاں نے۔ ایتھے شراب پینا، نہ ماں دا پتہ، نہ بہن دا پتہ، نہ تھی دا پتہ، نہ بہو دا پتہ، نہ بیٹی دا پتہ، نہ باپ دا پتہ، دماغ خراب ہو جاندا ہے، ذہن معوف ہو جاندا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے میرے احکامات دے مطابق زندگی گزار کے آ، میں تیرے واسطے شراب طہور دیاں نہریں جاری فرما دیتیاں نے۔ وہ آنکھیں لگ کے اللہ رسول دے آنکھیں لگ کے جائیں، اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دا فرمان من کے جانا۔ نبی علیہ السلام نے فرمایا سونا مرد واسطے حلال، بولو حلال، مرد واسطے سونا حلال نہیں، عورتاں واسطے جائز ہے، لیکن اس شرط ہے کہ او دی زکاة ادا کر۔ عورتاں واسطے اجازت ہے چوڑیاں پان، لاکٹ پان، انگوٹھی پان، موجاں لگیاں نے بیبیاں دی، ہاں سب کچھ پان تے نال تہاڈا سر وی کھان، ہاں بھی جدے کول نہیں انہوں بنا کے دے، انہاں واسطے اجازت ہے بیبیاں پان موجاں کرن، مرداں واسطے سونا حلال نہیں۔ آج جڑی ساڈی سوچ جی ہن سہرے انگوٹھی پا دیتی ہے پھر ہن کی کریے، سالی نے آ لاکڑ پاتا ہے جی ہن پھر کی کریے، او تو سہریاں نو کملیا راضی کر لیا تے مدینے والے نو ناراض کر بیٹھا، عرش والے نو ناراض کر بیٹھا۔ او دے احکامات دے مطابق زندگی جنہ گزاری مینوں یاد آیا ایک دفعہ نا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے صحابہ بیٹھے نے، آن والا ایک آیا تے انگوٹھی پائی ہے سونے دی، اجے مسئلے دا پتہ نہیں، تے آمنہ دے لال علیہ السلام دی مجلس وچ آ کے بیٹھا، کائنات دے امام علیہ السلام دی نظر پئی او دی انگوٹھی تے، آپ نے اے دے ہتھوں انگوٹھی اتار کے پراں سٹ دیتی، بیٹھے مسئلے مسائل گلاں باتاں ہوندیاں رہیاں، حضور اٹھے صحابہ بھی اٹھے، اے بھی نبی دا غلام اٹھ پیا، تے نال دے ساتھی کہن لگے گھر ٹر چلے اپنی انگوٹھی تے چک لے۔ ساڈے ورگا ماحول ہوندا مولوی صاحب آندے تیرے لئی حرام ہے تے ساڈے لئی حلال ہے، تیرے لئی حرام ہے ساڈے واسطے حلال ہے جو کچھ بھی آئے، پر او مصطفیٰ نے تے مصطفیٰ دے غلام نے صلی اللہ علیہ ساڈے تے ہن اللہ ہی رحم فرمائے جو ساڈیاں کرتوتاں تے جو ساڈی حالت ہو چکی ہے۔ کچھ عرصہ پہلا نا خیبر پختون دے علاقے چ اخبارات ایک خبر چھپی کہ کہنے لگے جی بارشاں نہیں ہو رہی ہیں، آؤ بول پڑھ زم زم رج کے پی لے آئے تے صفا مروہ دی صحیح رہ گئی ہے، تے سوچیا چل ذرا لک سیدھا کر لا، احرام بنے چلو ذرا لک سیدھا کر لواں، لمے پہ گیا زمزم دی بوتل ہاتھ وچ لمے پہ نے تے جمعے دی اذان ہوندی ہے تے نال ہی روح پرواز کر جاندی ہے۔ قسمت مقدر دی بات ہے، ربا اسی بڑے ہی گناہگار، بڑے خطاکار تے بڑے ہی سیاکار ہاں، تینوں تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی اللہ انج دی باوقار تے باعزت موت نصیب فرما۔ آپ فرماتے ہیں جس حالت بندہ فوت ہوئے گا قیامت دے دن اسے حالت دے اندر اٹھایا جائے۔ امی آگے ہاں چلو اونج تے نہ نہیں سی ہونا ہندی سے، آ جاؤ بھائی تھوڑے تھوڑے اگے ہو جاؤ،
ہاں رحمت شروع ہو گئی ہے کہ ہو جو تھوڑے تھوڑے ہو جو ماشاءاللہ بہ جو پتر جتنے جتنے جگہ ملتی بہ جاؤ تشریف رکھو. ہاں جی توجہ فرمانا ذرا. اللہ جلال دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انہیں رب العالمین کو ایک دعا کی تھی عرض کی تھے عرشاں والے رب منو موت آئے تے سجدے دی حالت دے اندر آئے. اللہ جلال نے او دی دعا نو شرف قبولیت عطا فرمایا. سجدے دی حالت دے اندر ہی روح پرواز کر جاندی ہے. فرمایا قیامت نو اللہ دے دربار دے اندر پیش کیتا جائے گا. اللہ جلال اپنے ملائکہ نو فرمان گے فرشتیو انج کرو میرے اس بندے نو میری رحمت نال جنت وچ لے لو. میری رحمت نال اینو جنت وال لے جاؤ. تے اے آندا ہے یا اللہ اجے بھی تیری رحمت نال ہی جانا ہے. تے وہ 500 سال دیاں نمازاں کدھر گئیاں؟ وہ 500 سال دیاں عبادتاں کدھر گئیاں؟ تے اجے بھی تیری رحمت نال ہی جانا ہے. فرمایا فرشتیو واپس لے آؤ ترازو لاؤ جی لگ گیا. فرمایا ایک پلڑے جے دی 500 سال دی عبادت رکھو تے ایک پلڑے وچ دی آنکھ دا ایک ڈیلا رکھو. نعمت ویکھیا تے کڈی وڈی ہے. ایک پلڑے چ 500 سال دیاں عبادتاں رکھو. ایک پلڑے چ دی آنکھ دا ایک ڈیلا کڈ کے رکھو. ترازو کرو جی سونیا ترازو ہو گیا. 500 سال دیاں عبادتاں والا پلڑا ہولا ہو گیا. ایک آنکھ دا ڈیلا سب نالوں بھارا ہو گیا. اللہ فرماندے نے ہونے نو پھڑ لو تے جہنم چ سٹ دیو. اللہ اللہ ہونا دا یا اللہ تیری مہربانی چل رحمت نال ہی صحیح. ہن رب العالمین دے نال گفتگو فرمان گے. اللہ فرمان گے او میرے بندے دس تینو عبادت دی توفیق کنے دیتی؟ آگے مقدی ہے تینو عبادت دی توفیق کنے عطا فرمائے. تینو رہن سہن واسطے سامان کنے مہیا فرمایا. تینو ہاتھ پیر دل دماغ دیاں نعمتاں کنے عطا فرمایا. تینو عبادت دی طاقت تے توفیق کنے عطا فرمائے. جی مالک تسیں عطا فرمائے. اللہ ذوالجلال دے سامنے ہن عرض کردا یا اللہ پتہ لگ گیا جنت وچ عملاں دے سر تے نہیں بلکہ تیری رحمت نال ہی جانا. یعنی اتنا بڑا انعام انسان دے جسم دا ایک ایک عضو رب العالمین نے کے احسان جتلایا نے. ہاں مصطفیٰ والا انعام جتلایا. فرمایا لقد من اللہ علی المؤمنین تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے. تاریاں قصوریو تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے. میویاں دے پکے ہوئے نی باغ تیرے واسطے. امب تیرے لینے انار تیرے واسطے. کیلا ہری چھال دا تیار تیرے واسطے. مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے. مکھیاں بنا دیاں نشاد تیرے واسطے. گاہ اتے پہندیاں تریل تیرے واسطے. رات دیاں رانیاں رویل تیرے واسطے. اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے. کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے. آمنہ دلال جا رسول تیرے واسطے. کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے. آمنہ دلال جا رسول تیرے واسطے. کروڑا نالو چنگائی میں نا اربا نالو چنگائی خربا نالو چنگائی. احسان کردگار دا پھر او دا بندیا تو شکر نہیں گزار دا.
میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام آپ اتنا بڑا انعام نے اے تے رب دا شکر ساری زندگی ادا کریے تے حق ادا نہیں ہو سکتا. اللہ نے ایسے عظیم لیڈر، ایسے عظیم قائد، ایسے عظیم رہبر تے رہنما، ایسے عظیم نبی دا سانو امتی بنایا کہ جیڑا اجے دنیا تے آیا نہیں تے او دی آمد دے چرچے پہلے ہی دنیا تے ہو رہا. آپ اجے دنیا تے آئے نہیں، تورات اندر ذکر میرے مصطفیٰ دا، انجیل اندر ذکر میرے مصطفیٰ دا. آؤ ذرا قرآن دا ایک اور مقام سماعت فرمانا. اللہ ذوالجلال فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ صلی اللہ علیہ وسلم والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. ذکر تورات اندر تے انجیل اندر. قرآن دا ایک اور مقام ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدنا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن. محبوب دے ذکر تورات اندر، آپ دا ذکر انجیل اندر. اور بتا دے کس طرح آمنہ دے در یتیم علیہ السلام آپ ایک دن صحابہ دے کولوں سوال کرتے نے اے میرے صحابہ وہ ایک نوجوان یہودی ہے، یہودی مسلمان اجے مسلمان نہیں ہویا، یہودی ہے تے نبی علیہ السلام دا عقیدت مند بڑا ہے، حضور نال بڑا ہی پیار، بڑی محبت، بڑی عقیدت. اور بعض اوقات ایسا ہوتا ہے کہ کوئی بندہ نہ اپنی جماعت دا، نہ اپنے مسلک دا، نہ اپنی تنظیم دا، نہ اپنے گروپ دا کوئی تعلق نہیں ہوندا، لیکن وہ بڑا ہی پیار کرتے، بڑی محبت کرتے نے. جتیاں اٹھان گے اور جناب ترلے لین گے 2 منٹ ساڑھے گھر حضرت پھیرا مار جاؤ، کئی اپنے وڈن جو کے سلام لینا گوارا نہیں. نظام ہے قدرت دا، طبیعتہ رب نے انجدیاں بنائی یار بات اوقات ہو جا. ہے یہودی ہے لیکن حضور دا ایڈا خدمت گزار، ایڈا نبی دا خدمت گزار. اور ایک گل اور بھی ہے، جڑے انج دے خدمت گزار بچے ہوندے نے نا، وڈیاں دے دلوں تکے نال انہاں لئی دعاواں نکلدیاں. نوجوانوں میری قوم دیو شہبازو، اینا وڈیریاں دیا داڑیاں نہ نولیا کرو، اینا دیا پگڑیاں نہ اچھالیا کرو، اینا دی عزت کرو. اور میں نہیں کہہ رہا، حضور دا ایک فرمان سن لو. آپ فرمان دے نے وڈیرے بزرگ سفید ریش بندے اونا دی عزت کرو، اونا دا احترام کرو. تے جدوں تو اس عمر نو پہنچنا سدا تے کڑیل جوان نہیں نا تو بھی رہنا. یہ تے بڑے پا آن جانا لی گل ہے، جوانی آجے تے کل جاندیاں پتہ نہیں لگنا. آج کسے بزرگ کسے وڈیرے دی قدر تے عزت کرے گا، جدوں تو اس عمر وچ پہنچے گا اللہ تیری عزت کرنے والے بندے پیدا فرما دے گا.
اور اینو آندے جے جیسی کرنی ویسی بھرنی اے جے آج عزت کر تے کل عزت کرائی. یہ نبی علیہ السلام دا فرمانے گرامی ہے. تے وڈیریاں دی قدر کریے عزت کریے تے انہاں دے دلوں دعاواں نکل دیاں نے. میرے آقا فرماندے نے صحابیو او نوجوان نظر نہیں آ رہا. حضور پتہ کر لئی نہیں پتہ کیتا اللہ دے پیارے نبی جی تے بڑا ہی سخت بیمار ہے. ایک معلوم ہوندا ہے زیادہ زندگی وفا نہیں کر سکے گی. آپ فرماندے نے چلو پھر اودیاں بیمار پرسیاں ہی کر آئیے. باتوں تے سکے ماں جمے برا میرے سامنے انج دے واقعات نے. اساں اکھاں نہ ویکھیا تے کنا نہ سنیا. اسی تسی سارے اس معاشرے دے پاسی تے رہن والے آ. میں اپنے کنا نہ سنیا ہے بھائی جیڑا قریب المرگ تے آندہ ہے ایک واری میرے پرانو آکو میں نو آکے منہ وخا جائے. وہ آندہ اسا مرن چیونی ختم کر دیتا ہے. وہ پرادہ منہ ویکھنو ترس گیا ترستا مر گیا. وہ بہن دا منہ ویکھن تو ترستا مر گیا ہے. باپ تڑپ دا آندہ ایک واری میرے پتر نو آکو آکے میں نو اپنا چہرہ وخا جا. پتر ایڈا بدبخت ہے آندہ مرن جیونی پیونن ختم کر دیتا. اور یار تو تے ماں جمعیاں پراواں والوں پتھر دل ہو جانا. ماں جمعیاں بہنا والوں سینہ سنگ دل ہو جانا. اور اے تے آمینہ دے در یتیم علیہ السلام دی ذات گرامی ہے. آپ فرماندے نے جے بیمارے تے آؤ پھر او دیاں بیمار پرسیاں کر آئیے. آقا تشریف لے گا دروازہ کھٹکھٹایا اجازتہ ملیاں حضور اندر تشریف لے جاندے نے. تے اے دا باپ جیڑا نا اپنے بیٹے دے سرانے پہ کے اپنی کتاب دی تلاوت کر دائے پیا. کائنات امام علیہ السلام نے ایویں چند لمحے چند سیکنڈ کہہ لو حضور ٹھہرے تے آپ نے ایدے کولو ایک سوال کر دیتا. آپ فرماندے نے بھئی صحیح دسی سچ دسی اے تیری تیری کتاب ہے اس کتاب اندر کتے میرا ذکر بھی ہے ہوئے کہ نہیں. کہنے لگا جناب ساڑی کتاب اندر تو اڈا ذکر کتھوں آ جانا ہے. تے اے نوجوان موت و حیات دی کشمکش دے اندر مبتلا ہے. انہیں جسم دیاں ساری توانائیاں جمع کیتیاں ساریاں توانائیاں اکٹھیاں کیتیاں. اکھاں کھولیاں تے اکھاں دا کیمرہ مصطفیٰ دے چہرے پاک تے فٹ کر دیتا ہے. اکھاں کھولیاں اکھاں دا کیمرہ محبوب خدا علیہ السلام دے چہرہ انور تے فٹ کر دیتا ہے. نال آندا اے محمد صلی اللہ علیہ وسلم میرا باپ غلط بیانی کردہ دے پیا میرا باپ جھوٹ بول دے پیا. ساڑی اس کتاب اندر تو آڈا ذکر موجود ہے. تے کائنات امام علیہ السلام آپ نو تے لگنی ایکو لگی ہے آپ نو فکر ایکو لگی ہے. اللہ کوئی بندہ جہنم دا بالن نہ بن جائے کوئی میرا امتی جنت و بار نہ رہ جائے. حتیٰ کہ خود قرآن گل کہہ دیتی ہے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. کدی مانگ دے دعاواں بہ کے یاراں دے وچ کدی مانگ دے دعاواں بہ کے یاراں دے وچ کدی روندے کلے جا کے غاراں دے وچ. کتنا احساس امت دا کتنا احساس امت دا سی پیر نو ساری عمر ایدہ رب نو مناؤندا گیا. جڑے کولا گئے ہو صحابہ
صحابہ بنے جڑے کولا گئے ہو صحابہ بنے ٹکٹ جنت دے سونا عطا گیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراؤندا رہا کائنات امام علیہ السلام فکری کو لگی ہے میرے آقا نے ویکھیا اس بچے دا جواب سنے آنا تے آپ فرماندے نے یا غلام اے کاکا پتر بیٹا بچیا او جوان کل لا الہ الا اللہ گل دا پتا ہے یا لگی گیا ہے اے پترا پھر کلمہ ہی پڑھ لے تے پھر اللہ دے ایک ہونے میری رسالت دی گواہی دے ہونا اے بچہ اپنے باپ وال اکھاں دے اشارے کر دے پیا انج جویں او دے کولوں پوچھ دے مشورہ لیندا پیا میں کی کراں تے قسمت چنگی سی باپ آندا آتے ابوال قاسم پترا جویں آندے نہیں اوویں ہی من لے جویں آندے نہیں اوویں ہی من لے میں تے کہا کرنا وا اے دا باپ آندا ہوئے گا آتے ابوال قاسم پترا ایڈیاں وڈیاں ہستیاں نو گھروں آیا خالی نہیں موڑی دا ایڈی وڈی شخصیت نو گھروں خالی واپس نہیں لوٹائی دا من لے جویں آندے نے تے اے نوجوان دی زبان تے کلمہ جاری ہو جاندا ہے اور قصور دے او پاسیو اللہ دی قسم ہے اجے ہار دے روزے بھی کوئی نہیں رکھے اجے میدان جنگ میں جا کے جہاد نہیں کیتا اجے انہیں نمازاں نہیں پڑھیاں تہجداں تے اشراقاں بھی نہیں پڑھیاں بس کلمہ ہی پڑھیا ادھروں کلمے دے حرف پورے ہوندے نے ادھروں زندگی دیاں ساواں پوریاں ہو جاندیاں نے تے میرے آقا دے گھروں نکل دے نے پیا تے آپ فرماندے نے الحمدللہ الذی انقذہ من النار ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جیسا اللہ نے اس نوجوانوں جہنم دی آگ تو بچا لیا ہے یعنی آقا جے دنیا تے آئے نے آپ دا چرچا تورات دے اندر ہے آپ دا ذکر انجیل دے اندر ہے اور میں قربان جاؤں پھر آمینہ دے در یتیم علیہ السلام دی آمد تو پہلا حالات مکے دے تاریخ دانا لکھے نے مکے دے حالات عرب دے عموماً مکے دے حالات ایسے نے لوگاں نے کعبۃ اللہ او کعبۃ اللہ کہ جتے صرف اللہ دے سامنے سار چکانا چاہیے دا سے اوتے 360 بوتوں نہ ٹکا لے اے مشکل کشا او حاجت روا اے بارشاں دین والا ہنیریاں چلان والا اور میرے آقا علیہ السلام دی آمد تو پہلا بیٹیاں نو زندہ دفن کیتا جا رہا ہر پاسے اللہ دیاں نافرمانیاں شرک دے اندھیرے بدعات دے اندھیرے خرافات دے اندھیرے اس گئے گزرے دور اندر اے اندھیرے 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 وچ روشنی دا چراغ بن کے آمنہ دے لال تشریف لے آئے اور کتنا حالات وچ آئے مکے چن چڑیا جگ لو ہوئی مکے چن چڑیا جگ لو ہوئی تے سونا کفر دی رات مٹان آیا راؤ پلیا چاندیا رائیاں راؤ پلیا چاندیا رائیاں
بہشت دکھان آیا وہ دیکھان بحر ظلمات اندر وہ دیکھان بحر ظلمات اندر ہاتھ پڑ سونا بنے لان آیا تے سانو دیو مبارکان لوگو سانو دیو مبارکان لوگو وہ ساڑے ستے نصیب جگان آیا سلام اجے دنیا تے آئے اور اے حالات ایسے نے کہ رب نو ترس دی سسک دی ہوئی انسانیت تے ترس آیا تے رب نے اپنا مصطفیٰ بھیج دیتا ہے صلی اللہ علیہ وسلم مزے دی گالے میں عرب عجم نبی علیہ السلام فرما دے نے پوری دنیا مشرق تو مغرب شمال تو جنوب پوری دنیا نو اللہ نے دو جماعتیں تقسیم فرمایا ایک عرب تے ایک عجم اسی عجمی ہاں سانو عربی عجمی آتے نے عجمی دا معنی پتہ کیجئے گنگا سانو وہ گنگا آتے نے عرب تے عجم نبی علیہ السلام فرماندے نے پھر میں نو اللہ نے عرب چ پیدا فرمایا تے میں قربان جاواں پھر سارے عرب چوں اللہ نے مکے دا انتخاب کیتا تے پھر سارے مکے چو آمنہ تیری گود دا انتخاب فرمایا مقدر تے قسمت دی بات ہے آمنہ دلال علیہ السلام دی ذات گرامی آپ علیہ السلام دنیا تے تشریف لے آئے نے بی بی آمنہ دی گود اندر کائنات امام علیہ السلام چلوا کر ہو چکے نے یار اندازہ کرو نا تھوڑا جا اندازہ فرماؤ تے یا اے دکھ تے غم پوچھنا ہوئے تے اس بیوہ کسے خاتون کو لو پوچھیا کرو جدے بدن اندر جدے جسم اندر اور دے شوہر دی نشانی ہوئے دے شوہر دنیا تو چلا جائے اس عورت دی کیفیت دے حالت کی ہندی ہے بی بی آمنہ دی گود اندر میرے مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے نے میں تے سوچ رہے آزا میں تصور دی نظر نہ ویکھ رہے آزا بی بی آمنہ کدی اپنے لال والوے کے مسکرا پہندی ہوئے گی کدی اپنے سرتاج عبداللہ نو یاد کر کے اکھاں جو آنسو بہا لیندی ہوئے گی اور سونے ہو جس عورت دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے میں تے کہا کرنا جس میری بہن دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے سمجھ لے او عورت بیچاری پریشان ہے تے صحرا تپ دے صحرا دے اندر کھڑی ہے کوئی اودا والی وارث نظر نہیں آوندا جس میری بہن دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے انج سمجھ لے او تخت تو نیچے ڈگ گئی بادشاہیاں مک گئیاں نے حکومت ختم ہو گئیاں نے آمنہ دیاں اکھاں چو آنسو جے نظر آ رہے نے اللہ ایڈا حسین بیٹا عطا فرمائے تے ایڈا باپ سر تے کوئی نہیں جناب عبد المطلب نو خبراں دیتیاں دسن والے اطلاعاں دیتیاں اور نہ کیا سردار جی گل ایوے کہ تہاڈا او لال بیٹا عبداللہ کہ جیڑا دنیا تو چلا گیا او دا باغ اجڑ گیا خزان رسیدہ باغ ہویا عبد المطلب آجو نہ سکیاں ٹہنیاں نو اللہ نے دوبارہ کمپلا عطا فرما دیتیا نے آجو نہ سکیاں ٹہنیاں تے اللہ نے دوبارہ بہاروں پیدا فرما دیتیا نے سردار عبد المطلب توڑے توڑے آئے آکے اج آمین
آمنہ دے سر تے دست شفقت رکھیا یار جدو دکھی تیاں نو کسے بڑے بزرگ دا سہارا مل جائے ہائے او دے دل چوں اللہ ذوالجلال والاکرام دا نظام ہی ایسا اکھاں برس پیندیاں نے ضبط دے بندن ٹوٹ جاندے نے تے بی بی آمنہ دے سر تے سردار عبدالمطلب نے جدو دست شفقت رکھیا نا بی آمنہ دے ضبط دے بندن ٹوٹ جاندے نے زاروں کے تار اکھاں جو آنسو بے نکل دے نے تے فرمان دیا نے سردار جی کاش آج میرے سردار عبداللہ بھی کتے ہوندے میں اللہ نے اتنا لال عظیم عطا فرمایا ایدے باپ نو ویکھنا بھی نصیب نہیں ہویا آج عبدالمطلب دیا اکھاں بھی برس رہی آنے آج محبوب دے چہرہ پاک تو کپڑا ہٹایا اس معصوم جے چہرے وچوں اپنا 25 سال دا عبداللہ یاد آ گیا ہوئے گا آج عبداللہ دیا یاداں ایک دفعہ پھر عبدالمطلب نو پریشان کر دیں دیا نے عبداللہ دیا یاداں ایک مرتبہ پھر ابوتا آئے عبدالمطلب دیا اکھاں برسا دیں دیا نے چونکہ جان دے ہونا پیارے جڑے جدا ہو جان دے نے تو موقع تے بڑے یاد پہندے نے کوئی خوشی دا موقع ہوئے تے جان والے اندیاں یاداں آؤندیاں نے کوئی غم دا موقع ہوئے تے جان والے اندیاں یاداں ستاندیاں نے خوشی دا موقع ہوئے گھر دے اندر ایک نوجوان بچہ برات چڑھ دے بیا جا رہا ہے برات لے کے گھر جدوں کھڑا ہوندا تیار ہو کے اپنے سجے ویندا اپنے کھبے ویندا چار جو پھیرے ویندا چاچے تائے تے نظر آ رہے نے بہنا برا تے نظر آ رہے نے یار سجن تے بیلی تے نظر آ رہے نے آج امی نظر نہیں آ رہی آج ابو نظر نہیں آ رہا اکھاں برس پیندیاں نے ماں پہ دی جدائی اندر اکھاں برس پیندیاں نے باپ دیاں جدوں اپنے ایک بیٹے نوں او دی برات لے کے ٹر دے تے باپ دیاں اکھاں برس پیندیاں نے کاش آجے دا برا بھی زندہ ہوندا اپنے بھائی دے باں بیلی بن کے نال ٹر دا کاش آج میرا بیٹا بھی زندہ ہوندا اپنے برا دا سہارا بن کے نال ٹر دا اور سونے او نظام رب دا اللہ ذوالجلال دی منظوری تو بغیر کچھ نہیں ہوندا او یہ جو عرش والے رب نو منظور ہے بی بی آمنہ دیا اکھاں برس رہی آنے عبدالمطلب دیا اکھاں سبحا رہی آنے میرے محبوب پیغمبر نو اٹھایا کعبۃ اللہ دی طرف چلے جاندے نے نالے بیت اللہ دا طواف کر دینے نالے میرے مصطفیٰ واسطے لمبی عمر دیا دعاؤں پہ فرمان دینے میرے بھائی میرے برادر پیارے پیغمبر علیہ السلام آئے آپ اس دنیا تے لیکن اتنا بڑا انعام اللہ دا بن کے آئے اتنا بڑا احسان تے کرم بن کے دنیا تے تشریف لے آئے کہ کائنات رب نے باقاعدہ قرآن دیا آیتاں بنائیاں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ کہ میرے مصطفیٰ دی آمد تو پہلا اندھیرے ہی اندھیرے گمرائی اللہ دی نافرمانی سی حضور علیہ السلام اس کائنات اندر چمکتا چراغ بن کے تشریف لے آئے اور انہاں اندھیرے انہوں اپنی سنت نال اللہ دی توحید نال اجالیاں دے اندر تبدیل فرما دیتا اللہ منو تے تو انہوں ایسے عظیم نبی دا سچا تابعدار بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرنے دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا